علی نال جیندا رجو چنگا کوئی نہیں، اس بندے دا اصل وچ لہو چنگا کوئی نہیں، جو نام علی سن کے منہ چا وٹاوے یا بندہ غلط یا پیو چنگا کوئی نہیں۔ کانڈ ویکھ کے اپنے لگدے دی لاج پال دا ٹھردا ہائیں، ازمائش دی دھوپ وچ روک وانگو چنگا سجون کریندا چھائیں۔ بندے آئی دے نال زمانے تے بہوں اوکھا بندا نائیں، گلاں سچیاں جدن قدیر کریم وین بندہ منصف بندا تائیں۔ بھائی دمی نال اٹھیں دیا دل گٹیا ہے، چھاٹ یاد کلے تے کر گئی، کہ بنسی ویج تنہائیاں دے رو میں مجبور دی ڈر گئی۔ ساتھ اسڑ کے مارے سجنانوں مر غربت چھوڑ اثر گئی، ہتھ ویلیاں ہو کے پاک کویا ایک سیت قدیر دی ہار گئی۔ دکھ ڈکیاں میں کڑے ڈک سکنا مجھ تو صبر کرندے نہیں پہ، در اصل قدیر تو فوٹیاں دے ارمان جلیندے نہیں پہ، بہت ترلے کیتے رو رو کے رٹھے سجن منیندے نہیں پہ، اکھی نال اچیریاں بندیاں مجبور دے زندے نہیں پہ، جتو خیر فقیر نو نہیں ڈندی اکھی اس تھا جا کے لگیاں، ارمان قدیر نو اس گالدہ میرے نال تا ہو گئیاں ٹھگیاں، تیری یاد دے ویج میرا چاند دل بر ہنجو سو سو میریاں لگیاں، بہو کوشش کیتی والا سے نکھی واپس وال نہیں سگیاں۔ آخری شعر